میں جڑا دھی دا حق ادا اج کیا وجہ گھر برباد ہو رہے کیا بیٹی مخلوق کے خدا نہیں اگر بیٹی حق دار نہ ہوتی صحابہ دے مجمع کیوں آتی نبی دی دی بیٹی دا حق نہ ہوتا کیوں مگدی حسین دی ماں بڑے دربار من کے دسا گئی ہے قیامت تک واسطے اگر میرا آزاد آ رہے دھی دا حق رسب نہ کرے چند روز زندگی ہوئی تیتا گزار کے تر وجنے جنہ مالک نے حق رکھے ادا کر مال حرام نال پیٹ بھر کے نہ جڑا کفنی دھی دے قصبی مال نال پائی پے بس بروزے ماشاء نبی دی دھی دی شفاعت دی امید کیسی اپنے کردار نال درس دے کے گئی ہے اگر میرے خالی بدن تے رونے پہلے دھی دا حق ادا پہلے فقرا اور مساکین دا حق ادا کر کیا یہ درجہ ایویں مل ویسی جو ملائکہ مسافر کریں انبیاء مسافر کریں میرے بانی محترم گل فرما رہے ہیں خوش تقریرا چھوڑو لئین ہے وہ شخص جڑا بانی دی خوشامد واسطے پڑھے ملعون ہے وہ شخص جڑا مجمع دی خوشامد واسطے پڑھے ملعون ہے وہ شخص جڑا اپنی روزی تے دائی واسطے حق اور باطل بیان نہ کرے اگر توحید خشک لگدی ہے مجلس کا فائدہ کیا اگر امر بالمعروف خشک لگدا ہے 3 سال دے محرم دا فائدہ کیا اگر آل محمد دا فرمان طبیعت دے ناگوار گزر دے علی دی شیعیت دا فخر کیسا قدر میرا کالی امیر کائنات فرمانے امر بالمعروف کر نہیں ان المنکر کر نہ تاب دا لالچ کر نہ رزق دا لالچ کر میں علی پہ ادا الامر بالمعروف و نہی عن نہیں عن المنکر لا ينقصان من رزق ولا يقربان من اجل تو حق بیان کر میں علی وعدہ پہ کرے نا نہ موت جتی آسیا نہ رزق کی کمی ہو مجلس دا مقصد یہ ہے آل محمد فرمان پیش کر آل محمد دی شان پیش کر آل محمد دا ارمان پیش کر فرمایا شان سن کے اپنے عقیدے دی اصلاح کر فرمان سن کے اپنے کردار دی اصلاح کر ارمان سن کے اپنے گناہ دی معافی دا سامان پیدا فقط دعوے دا نام شہیدت نہیں عمل دا نام شہیدت کردار دا نام شیعیت فقط مجلس عالم دین دی سن لین دا نام شیعیت نہیں واجبات ادا کرن دا نام شیعیت سارے پاکستان دے علماء اکٹھے کر مظلوم دا ذکر ادا کر حق دین ادا نہیں ہو رہا جب تک خمس ادا نہ کرے جب تک زکات ادا نہ کرے جب تک اپنا مال پاک نہ کر جب تک اپنی بیٹی دا حق ادا نہ کر جب تک اپنے ہمسائے دا حق ادا نہ کر جدا دکھی شیعہ دے سر دے حد سکتے جدا علاقے دا غریب سمنا لے کے آوے میموری صاحب کو جا رہے ہیں قبلہ صاحب کو جا رہے ہیں شاہ صاحب کو جا رہے ہیں خان صاحب کو جا رہے ہیں میرے زخمہ دا مرہم کرے سی جدا شیعہ امید لے کے آوے جو خالی نول سا اسی دا نام شیعہ ہر آقا جو پوچھے جو دا بارا حضار دا مجمع کیا اپنا نام بنائے دارے یا سادا دین ہی بجا استاد علامہ محمد یاشر صاحب قبلہ نے ایک مجلس کو گفتگو کی تھی فضائل کا کوئی جملہ آقا ایک بندہ کھلا ہے ہوتا کہ واہ واہ قبلہ بڑی داد دیتی قبلہ نے جھڑکا فرمایا فضیلہ دے داد دے بڑا لیکن دوڑی اس سے وہ وعدہ آج تین قوم دی اصلاح نہ ہو وردی پانی آدھی ہے جو وہ وعدہ بڑی ہوئے مجمع بڑے کامیاب میں پڑھن والا آدھی ہاں جو وہ وعدہ ہوئے فضائل بیرے کار مجلس نہ جدا خالی وال پتہ لگے کو حلال و حرام دا درد پتہ لگے اولادوں جو آلے محمد دین کیا ہے بڑی ہو جائے اصلا عظمت امامت بیان کیتی ہے معرفت امامت بیان نہیں کرے میرے لوگ آئے بیٹھے میں دوسری یا تیسری مجلس سے جان کیتا لکھا روپے خرچ کریں سیاسی اتنے مجمع اکٹھے نہیں کر سکتے یہ معرفت امامت ہے کھانا کھا کے
اپنی جیب جو خرچ کر کے دیا بہنا نو نال لا کے معصوم اولادا نو نال لا کے صبح 6 بجے دے گھر دے دروازے بند کر کے کہہ ویلے کسی مقام کہہ ویلے کسی مقام معرفت رکھ دین دا آئے محبت رکھ دین دا آئے آل محمد دی عظمت دا آئے ہن دا سفر کر کے آئے ہن جڑا اتنا سفر کر کے آئے انہوں دا تھا جو آل محمد دا کردار کیا اتنی محنت کر کے آئے میں سائن ہو بنا آئن بنا دی بجائے دساں جو کردار کیا سیرت کیا معرفت کیا تاکہ جدا ولے پتہ لگے فرمایا شیعت نال مسلمون علی عمل نال آخرون بے قول نال مخالفون علی آدائنا فرمایا سادہ شیعہ ہو رہے جدا کوئی سارا قول سنے رد نہیں کرتا اپنی جھولی جو دامن قیمتی موتی لے کے گھر والے ساری بات سارا کاول سارا کردار سن کے اس سے عمل کر دے المخالف لے آدائے نا سارے دشمن دا کردار سن کے ہوندی اپنے کردار نال مخالفت فرمایا اگر دو کام ہیں سارا کردار سن کے اپنے پلے بنے غیر دا کردار سن کے اس کو نفرت کرے فرمایا فمن لم یکن کذلک فلیس منا جڑا ایسا کام نہیں کردا کہ غیر دا شیعہ ہو سکدے میں علی دا شیعہ نہیں ہوں سارا شیعہ ہے جدا قول فرمایا معصوم نے شیعتن اللذین یقیمون الصلاۃ ویؤتون الزکات فرمایا سارے شیعہ نماز قائم کر اول وقت نماز قائم کر دیں فرمایا شیعہ نماز گلا نہیں کرنا شیعہ نماز تو نفرت نہیں کرنا شیعہ نماز تو معمولی نہیں سمجھنا یؤتون الزکات شیعہ زکات ادا کریں دیں ویحجون البیت الحرام آج واجب ہوئے ادا کر دیں یا تو مونا شہر رمضان فرمایا ماہ رمضان دے روزے رکھ دیں سارے میرے آقا فرمانے مولیاء حسن کا واللہ دا آدم لا یشکو فی مثل ربیت و مذر فجشفیو اللہ تعالی فیہم لے کرامت ہی اللہ عز و جل فرمایا عرب دے سب کو بڑے قبیلے دو ہیں ایک قبیلہ ربیہ ہے ایک قبیلہ مذر ہے فرمایا سب تو بڑے دو قبیلے ربیہ اور مذر میں محمد آخریا تو سارا شیعہ بن گیا تو آل محمد دا غلام بن گیا میدان معاشر قبیلے ربیہ اور مذر دی تعداد دے برابر گناہ گاراں دی شفاعت تو کرے قبول رحمان کرے مومن بن گیا قبیلہ نبی اور مزر دی تعداد دے برابر علی والا شفاعت کرے تھی رحمان قبول کرے اپنی عظمت دا نعرہ کر معصوم فرما رہے نحن شہداء والا شیعہ دینا اسا اپنے شیعہ دے گواہ اسا اپنے شیعہ دے اعمال دے شاہد اسا اپنے شیعہ دے کردار دے گواہ و شیعتنا شہداء والا نار سارے شیعہ لوگاں نے اعمال تے گواہ بن گیا اصحاب محمد دے اصحاب محمد شیعہ دے اعمال تے گواہ سارے شیعہ لوگاں دے اعمال تے گواہ بن گیا تے کیوں فرمایا وہ شہادت دین وہ شہادت دین بے شہادت شیعہ تو نہ یزون و یعقمون فرمایا سارا شیعہ جنے حق کی گواہی دے سی رحمان وہ بھی قبول کرے سی جنہیں خلاف گوئی جسی رحمان وہ بھی قبول کرے اللہ سب والا جملہ وہ بھی شہادت شیعہ دینا جو جزونا و یو آقے بون فرمایا شیعہ گوئی جسی اللہ جنت دا کرے شیعہ دی گوئی جسی اللہ جہنم دا عذاب دے سی کیڑا شیعہ جیتے ہم سایا اعتماد نہ کرتا ہوئے کیڑا شیعہ جیتے ہم محفل جھوٹا آتا جائے یقینا جنی دنیا صداقت ہوتی وہ ایسی صادق زبان شیعہ دی جیسے دشمن بھی قائل ہوئے فرمائے یہ صادق زبان جدا معاشرے گواہی دے دی رہا